اک اوہدا بھرا سی سوہن سنگھ۔ اچھا۔ اک آرما سنگھ سی اوہدا بھرا، ترے بھرا سن ایہہ۔ اچھا، اچھا۔ اگوں آرما سنگھ دے دو منڈے سن، اک دیپو سی ناں، اک دی ناں مکھنی سی۔ ہاں، ہاں۔ کڑی اوہدے ناں بھجنو سی، اچھا۔ اک دے ناں سرنو سی نکی نال۔ کڑیاں دے ناں؟ کڑیاں دے ناں۔ واہ، اچھا، اچھا، اوہ وی ناں یاد نیں اجے تک۔ ہاں یار، ساڈے گوانڈھی سن جیویں آ، ساڈے نال گوانڈھی سن۔ ہاں، اچھا، اچھا، اچھا۔ ہاں۔ فیر وی بڑی گل اے، 76 سال ہو گئے، یاد اے تہانوں۔ بڑے یاد نیں ساڈے، ہاں، بڑے یاد نیں۔ ہاں، ہاں۔ تے جدوں وی آہندے وی سکھ جیہڑے سن، اوہ وی کئیاں دے ناں مینوں آؤندے نیں۔ اقبال سنگھ، نوکھ سنگھ ہوندا سی، شنگارا سنگھ اوہدا منڈا سی، تارا سنگھ، ایہہ سن بھاگ سنگھ۔ بڑے سکھ سن، اپنا زمیناں والے سن تے ساڈی اوہناں دی ورتوں بھاجی سی، اوہ گرائے سن۔ اچھا جی۔ اوہ گرائے سن، اسیں گرائے سن، ساڈی بلادری سی اوہ۔ سکھ وی گرائے سن؟ سکھ وی گرائے سن، اچھا، اچھا، اچھا۔ بالکل گرائے سن۔ تے اسیں اوہناں نال ورتوں بھاجی ساڈی اوہناں نال۔ شادی بیاہ تے آنا جانا؟ ہاں، شادیاں شودیاں تے میں نا ورتوں بھاجی ساڈی۔ اچھا، اچھا۔ ایہہ بھائی چارہ صحیح سی فیر اوہناں نال مسلماناں نال؟ بڑا ساڈا بھائی چارہ سی اوہناں نال۔ بڑا پیار سی۔ ہاں، بڑا پیار ہندو۔ سی، بڑا۔ ہاں، سکھ ہندو جیہڑے سن، اک منشی سنیارا سی، اوہ ہندو سی۔ اچھا۔ تے دوجے جیہڑے سن سکھ سن، تے ایہہ سن ترکھان، آہ کم کردے نیں، پرچھتیاں بنا، پیڑیاں بنا، کھڈونے بنا۔ ہاں، ہاں، منجیاں ٹھوک۔ منجیاں ٹھوک۔ اوہ بہنا بنا تا۔ آہ تے بالاں دیاں ریڑھیاں بنا نکیاں نکیاں واسطے۔ اوہ کھیلن والے کھلونے۔ ہاں، کھیلن والے کھلونے، اوہ ترکھان سن۔ اچھا۔ نالے اوہ اوہناں دا کاروبار، انجن وی لایا سی اوہناں، دانے وی پینہدے سن۔ دانے۔ اچھا، اودوں وی انجن ہے سی؟ تے ہور۔ کالا انجن؟ ہاں جی، کالا انجن اوہناں لایا، ساڈے گوانڈھی سن۔ اچھا، اچھا، اچھا۔ فیر سندری سی اک اوہناں چوں۔ ہاں، ہاں۔ جیہدا انجن سی، اوہ فیر سندری وی بیٹھا، ساڈا وی۔ سندر سنگھ سی اوہدا ناں؟ سندر سنگھ سی۔ اچھا، اچھا۔ اوہ وی بیٹھا اک دم کہ ساڈا چاچا سی تے میدر ای اوہدا ناں۔ وزن کیتا اپنا؟ ہاں، وزن کیتا۔ ہاں، ہاں۔ اوہ سندری باہر گیا تے فیر بیٹھا تے اس آکھیا، یار، گل کی بنی؟ اوہ ماریا دھکا تے سندری دے ایتھے وٹا وی دھریا سی وچ، ایتھے بکل دے۔ اچھا۔ کوئی دھڑی دا۔ اچھا، نال اوہ پایا وی میرا وزن۔ نال میرا وزن، بڑا ہاسا بن گیا، موجوں ہاسا بن گیا، واہ یار، چنگا ہویا پیا۔ ہاں۔ ایس طرح کر کے۔ اوہنے کہیا میرا وزن ودھ گیا اے، پہلے بکل چ لایا۔ ہاں، اوہ تاں کہیا میں اپنے جھولی تے دھر رہے۔ اچھا، اچھا۔ ہاں، مخول۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بزرگو، کی ناں اپنا؟ ثناء اللہ۔ ثناء اللہ۔ اپنے ابا جی دا کی ناں؟ محمد علی۔ محمد علی۔ ہاں۔ دادے دا؟ پیر محمد۔ پیر محمد۔ بزرگو، اپنی ذات کیہڑی؟ گرائے۔ گرائے او تسی؟ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ تسی وسنیک او ایتھوں دے جی؟ ایتھوں دے وسنیک۔ بابے، پنڈ کیہڑا جتھے بیٹھے آپاں؟ ہرچوکی۔ ہرچوکے۔ ہاں۔ ایہدے نال نال کوئی دو تن پنڈ دس دیو۔ جاجوکی۔ ہرناں والی۔ اچھا۔ ایہہ اپنا ساڈو گرایا۔ اچھا، اچھا۔ چٹی گرایا۔ کبے کی۔ صحیح ہو گیا۔ دھاڑی والا۔ ٹھیک اے۔ شیرے دا کوٹ۔ اچھا، اچھا۔ آہ سارے پنڈ دوالے دے۔ ایہہ آلے دوالے پنڈ۔ اچھا، چاچا، ایہہ پنڈ دا پورا ناں کی اے؟ ہرچوکی۔ گرایا کہندے نیں؟ ہرچوکی گرایا۔ ہرچوکی۔ گرایاں دا۔ اچھا، گرایاں دا۔ ہاں۔ ٹھیک اے، ایہدا ضلع کیہڑا چاچا؟ ایہہ ضلع ایہدا گوجرانوالہ۔ گوجرانوالہ۔ صحیح ہو گیا۔ ہاں۔ صحیح ہو گیا۔ چاچا جی، اودوں کڈے کو سو تسی جدوں 1947 ٹائم اجاڑے ہوئے نیں؟ اسیں ایہی سب 10، 12 سالاں دا بابا ایڈا ایڈا ساں۔ اچھا، 10۔ مینوں سنبھالے۔ سنبھالے؟ ہاں جی۔ اچھا۔ اپنے جیہڑے سن ساڈے گوانڈھیاں نے سنبھالے ساری۔ اچھا، پچھنا میں بابا جی، اوہ وی تہانوں گلاں۔ ہاں جی، بالکل۔ تے اپنے پنڈ دے وچ کیہڑی کیہڑی قوم دے لوکی رہندے ہن؟ اپنے پنڈ وچ اسیں گرائے ساں، سارا پنڈ ساڈا گرایاں دا سی۔ ہاں جی۔ تے یا کوئی اپنا کمی بلادری سن۔ ہاں، ہاں۔ اپنا کوئی گھمیار ہو گئے، کوئی اپنا جرائے ہو گئے۔ اچھا جی۔ ایہہ بلادریاں ساڈے تے، ہاں، ہاں۔ اسیں دوجے سارے ساڈا پنڈ کوئی وڑائچ سن ساڈے پنڈ۔ اچھا۔ 10، 15 گھر اوہ سن۔ اسیں تاں کوئی اینے کو۔ اچھا، ایہہ مسلمان ہو گئے۔ تے عیسائی وی ہے سن؟ عیسائی ہن ساڈے پنڈ تے۔ اودوں وی ہے سن؟ اودوں وی۔ آپاں 47 توں پہلاں والیاں گلاں ساریاں۔ پہلاں وی عیسائی سن۔ پہلاں وی ہے سن۔ ہاں۔ اچھا چاچا جی، ہور سکھ ہندو؟ ہاں، سکھ ہندو جیہڑے سن، اک منشی سنیارا سی، اوہ ہندو سی۔ اچھا۔ تے دوجے جیہڑے سن سکھ سن، تے ایہہ سن ترکھان، آہ کم کردے نیں، پرچھتیاں بنا، پیڑیاں بنا، کھڈونے بنا۔ ہاں، ہاں، منجیاں ٹھوک۔ منجیاں ٹھوک۔ اوہ بہنا بنا تا۔ آہ تے بالاں دیاں ریڑھیاں بنا نکیاں نکیاں واسطے۔ اوہ کھیلن والے کھلونے۔ ہاں، کھیلن والے کھلونے، اوہ ترکھان سن۔ اچھا۔ نالے اوہ اوہناں دا کاروبار، انجن وی لایا سی اوہناں، دانے وی پینہدے سن۔ دانے۔ چاچا، اودوں وی انجن ہے سی؟ تے ہور۔ کالا انجن؟ ہاں جی، کالا انجن اوہناں لایا، ساڈے گوانڈھی سن اوہ۔ اچھا، اچھا۔ اوہناں انجن لایا سی، ساڈے وڈیرے وی آ کے ایتھے اوہناں دے ٹرکر تے تلدے سن۔ اچھا۔ فیر سندری سی اک اوہناں چوں۔ ہاں، ہاں۔ جیہدا انجن سی، اوہ فیر سندری وی بیٹھا، ساڈا وی۔ سندر سنگھ سی اوہدا ناں؟ سندر سنگھ سی۔ اچھا، اچھا۔ اوہ وی بیٹھا اک دم کہ ساڈا چاچا سی تے میدر ای اوہدا ناں۔ وزن کیتا اپنا؟ ہاں، وزن کیتا۔ ہاں، ہاں۔ اوہ سندری باہر گیا تے فیر بیٹھا تے اس آکھیا، یار، گل کی بنی؟ اوہ ماریا دھکا تے سندری دے ایتھے وٹا وی دھریا سی وچ، ایتھے بکل دے۔ اچھا۔ کوئی دھڑی دا۔ اچھا، نال اوہ پایا وی میرا وزن۔ نال میرا وزن، بڑا ہاسا بن گیا، موجوں ہاسا بن گیا، واہ یار، چنگا ہویا پیا۔ ہاں۔ ایس طرح کر کے۔ اوہنے کہیا میرا وزن ودھ گیا اے، پہلے بکل چ لایا۔ ہاں، اوہ تاں کہیا میں اپنے جھولی تے دھر رہے۔ اچھا، اچھا۔ ہاں، مخول کر رہے۔ اک اوہدا بھرا سی سوہن سنگھ۔ اچھا۔ اک آرما سنگھ سی اوہدا بھرا، ترے بھرا سن ایہہ۔ اچھا، اچھا۔ اگوں آرما سنگھ دے دو منڈے سن، اک دیپو سی ناں، اک دی ناں مکھنی سی۔ ہاں، ہاں۔ کڑی اوہدے نال بھجنو سی۔ اچھا۔ اک دے نال سرنو سی نکی نال۔ کڑیاں دے ناں؟ کڑیاں دے ناں۔ واہ چاچا، اوہ وی ناں یاد نیں اجے تک۔ ہاں یار، ساڈے گوانڈھی سن جیویں آ، ساڈے نال گوانڈھی سن۔ ہاں، اچھا، اچھا، اچھا۔ ہاں۔ فیر وی بڑی گل اے، 76 سال ہو گئے، یاد اے تہانوں۔ بڑے یاد نیں ساڈے، ہاں، بڑے یاد نیں۔ ہاں، ہاں۔ تے جدوں وی آہندے وی سکھ جیہڑے سن، اوہ وی کئیاں دے ناں مینوں آؤندے نیں۔ اقبال سنگھ، نوکھ سنگھ ہوندا سی، شنگارا سنگھ اوہدا منڈا سی، تارا سنگھ، ایہہ سن بھاگ سنگھ۔ بڑے سکھ سن، اپنا زمیناں والے سن تے ساڈی اوہناں دی ورتوں بھاجی سی، اوہ گرائے سن۔ اچھا جی۔ اوہ گرائے سن، اسیں وی گرائے سن، ساڈی بلادری سی اوہ۔ سکھ وی گرائے سن؟ سکھ وی گرائے سن، اچھا، اچھا، اچھا۔ بالکل گرائے سن۔ تے اسیں اوہناں نال ورتوں بھاجی ساڈی اوہناں نال۔ شادی بیاہ تے آنا جانا؟ ہاں، شادیاں شودیاں میں نا ورتوں بھاجی ساڈی۔ اچھا، اچھا، اچھا۔ ایہہ بھائی چارہ صحیح سی فیر اوہناں نال مسلماناں دا؟ بڑا ساڈا بھائی چارہ سی اوہناں نال۔ بڑا پیار سی۔ ہاں، بڑا پیار سی، بڑے دن سوہنے گزرے نیں۔ بہت چنگے دن۔ ایہہ وی مڈھی دے۔ ہاں، ہاں۔ پرانا اے۔ ہاں، گلاں۔ صحیح اے۔ ہاں۔ چاچا جی، اپنے پنڈ دے نمبردار کنے ہوندے ہن؟ اپنے لمبڑدار ساڈے پنڈ اک ای سی۔ کیہڑا سی؟ اوہدے ناں سی اپنا بابا رسول بخش۔ رسول بخش؟ ہاں۔ مسلمان۔ اوہ لمبڑدار سی اوہ۔ اوہ نمبردار سی۔ ہاں۔ صحیح۔ تے مسیتاں کنیاں چاچا ہوندیاں ہن؟ سفید پوش اک سی۔ اچھا، سفید پوش کیہڑا سی؟ اوہ سفید پوش سی فضل داد۔ اچھا، فضل داد۔ ہاں، اوہ اوہ سفید پوش۔ اوہ سفید پوش سی۔ اچھا، اچھا۔ ہاں جی۔ صحیح اے، صحیح۔ ہاں۔ چاچا، مسیتاں کنیاں ہوندیاں اودوں؟ مسیتاں ساڈے پنڈ دو سن۔ کچیاں پکیاں؟ نہ، نہ، اور کچیاں ہونیاں نیں اودوں۔ چلو، کچی کر رہے، چلو، واہوا ای سن نال۔ ہاں۔ تے ایہناں دا کوئی مندر، کوئی گردوارہ؟ ایہناں دا ساڈے پنڈ دے گردوارہ کوئی نہیں سی۔ اچھا۔ ایہدی جاجوکی گردوارہ۔ اوتھے جاندے آ اپنا اوہ کرن جو وی کردے ہون گے۔ اوہ تے اوتھوں دے سکھ اوتھے کردے سی، ایہناں دا سانوں نہیں پتا اوتھے جاندے سن، اچھا، نہیں جاندے تہاڈے وچ۔ ہاں جی، ہاں جی، کیوں؟ صحیح اے۔ صحیح اے۔ تے ایہہ کی چاچا جی کم کردے ہن جیہڑے تہاڈے پنڈ، کنے کو سکھ ہندو جیہڑے؟ کنے گھر سن؟ جیہڑے تسیں دسیا ترکھاناں دے۔ ایہہ ترکھاناں دے دو ترے گھر سن، اک ترکھاناں سی، اک، ہاں، ہاں۔ اوہدا اوہ کھرلیاں بناندے نیں لکڑ دیاں، ڈنگراں نوں پٹھے پانے۔ ہاں۔ تے بڑی سوہنی کھرلی بنانی، اوہناں دے کاریگر سی۔ کاریگر تے سی۔ بڑا جوان سی، واڈھی شاڈھی وی کردا سی، اپنا بھار وی بڑا چکدا سی اوہ بابا اوہناں دا۔ ہاں، ہاں۔ تے جوان وی چنگا، جیہڑی موٹی اوہدی بینی سی، ساڈے وڈیرے دسدے نیں۔ تے مونگلی وی انج پھیردا سی، مونگلی بناندا سی، انج پھیرن والی، جوان سی چنگا اوہ۔ اک اوہدا منڈا۔ چاچا، مونگلی پھیرن کی مطلب؟ مونگلی پا جیہڑی لکڑ دی بناندے۔ چکدا سی؟ چکدا نہیں سی۔ ہاں۔ انج پھڑ کے تے انج گھماندے سن۔ اچھا، اچھا۔ طاقت نال۔ اچھا، اچھا۔ ہاں جی۔ اک اوہدا منڈا کی کہن لگے تسیں؟ اوہدا منڈا سرداری سی، اوہدا نا چنگا جوان سی، اوہ فیر جدوں ہلا آیا، فیر اوہ نسیا تے فیر چھپڑے تے ٹبی ماری اوہ۔ اچھا۔ مگروں آئے نیں کجھ چھریاں والے۔ اچھا۔ اوہ فیر ٹبی مار کے گیا، ایتھے چھپڑ ساڈے کول۔ اوہ ٹبی مار کے لگا نکل گیا، بڑا جوان سی، سرداری اوہدے نال سی۔ اچھا، اچھا۔ اک دے نال اوہدے بچنی سی چھوٹے منڈے نال۔ اچھا، اچھا۔ اوہ فیر ٹر کے اودھر جا کے اوہ خط گھلیا، ساڈے پنڈ دے منڈے اوہدے یار سن۔ اچھا، اچھا۔ اوہناں نوں فیر خط گھلیا۔ ہاں۔ 12 پنڈاں چوں میرا بھار کوئی نہیں گھٹدا۔ اچھا، اچھا۔ سہاگا چکنا یا لٹھ، ایڈا جوان اوہ منڈا ہو گیا۔ اوہنے کہیا اودھر جا کے وی نہیں بھار چکدا۔ اودھر جا کے بھار چکیا ہویا سی، ایدھر ساڈے منڈا اٹھدا سی، بڑا جوان منڈا سی۔ اوہنے دسیا میرے ایتھے لدا اوہنے پٹھیاں دا سی، اوہ سر تے چک لیا سی، بندے شرط۔ میں کھوتی جیڈا بھار لدا۔ اوہ فیر ٹر گیا تے اودھر فیر اوہ دیکھ کے کہیا کہ میں 12 پنڈاں چوں میرا بھار کوئی نہیں چکدا۔ ساڈے اوہ پنڈ دے یار سن۔ یعنی اوتھوں دا اوہناں لکھیا وی ایتھے وی نہیں کوئی چک سکدا بھار اودھر۔ ہاں، 12 پنڈاں وچ میرا بھار، پنڈاں میرا بھار کوئی نہیں۔ میرے جنا بھار نہیں۔ ہاں، بڑا بھار۔ اینا جوان سی۔ جوان سی۔ تے اپنے مسلمان وی جوان ہونے نیں۔ مسلمان ساڈے وی بڑے جوان سن منڈے سارے، ساڈے وڈیرے سارے جوان سن چنگے۔ ہاں، ہاں، ہاں۔ اوہدا ناں دسدا جے سردارے۔ چاچا، جیہڑا تسیں دسیا، سردارے ناں دا۔ جیہڑا چاچا؟ سردارے ناں سی جو اوہدا دسدا پیا۔ سرداری؟ ایہہ دسیا کہ سرداری ناں سی اوہدا، جیہڑا منڈا سی اوہ۔ ہاں، میں اوہنوں وی سارا پتا اے۔ اوہنوں وی سارا پتا اے۔ آ جاؤ اراں چاچا۔ ایدھر آ۔ وچ گلاں۔ ایہناں دا ویاہ ہویا۔ ہاں جی، کجھ نہیں ہوندا، آ جاؤ چاچا جی۔ ایہناں دے، ہاں جی، آ جاؤ، آ جاؤ، ایتھے آؤ، ایتھے آؤ ساڈے نال۔ ایہناں ایتھے رکھو۔ گلاں کرنیاں۔ آ اراں توپ خانہ بابیاں دا، ایہناں نوں لاؤ سوٹا۔ ایہناں دا ویاہ ہویا جو آ جاؤ بابا جی۔ جاجوکے۔ میرے نال ایتھے آؤ، ایہہ ایتھے۔ گل سنا بھائی بھا۔ ساری گل سنا۔ ارمان نال بہہ جاؤ، بس، بہہ جاؤ۔ سارے اسیں اکو ای پنڈ آ۔ ہاں۔ دو تے اک خانے۔ اک منٹ، اک منٹ۔ ہاں۔ ایہہ کی اے؟ ایہدے وچ آواز کیچ ہوئے گی نا۔ ایہہ آواز طرح پھڑے جی۔ ایہہ دوویں چاچے وی پنڈ آ۔ ہاں۔ چاچے وی پنڈ آ۔ ایتھے پنڈ ساڈے ترکھاناں دے گھر سن۔ ہاں، ہاں۔ ترکھاناں دے۔ اچھا۔ ہور دوجے سکھ سارے اوتھے سن۔ اوتھے سن۔ ہاں نا، کھتری دیوان سی اک، اوہ رہندا اوتھے سی۔ ہاں۔ دکان اوتھے میاں مردان صاحب آئے سی۔ میاں مردان صاحب دی دکان اوہدی سی، دیوان کھتری دی۔ اوہ دھرتل لیندا سی، دانے والے بوہڑاں توں۔ اوہ دھرتل لیندا سی۔ اچھا۔ بابا دیوان کھتری، ہاں، ہاں۔ بس ویکھیا سی۔ ہاں، ہاں۔ منشی سنیارا وی اساں ویکھیا اے۔ اوہ وی ویکھیا توں؟ اوہ ساڈے پنڈ دا سی۔ ساڈے پنڈ دا سی۔ اچھا، اچھا۔ منشی۔ اوہ سی، اوہدا گھر سی مسی عزیز والا۔ جس دا گھر سی اوہدا، تے حویلی سی اوہدی، اوہ نور محمد والی۔ ہاں۔ اوہ حویلی گائیں والی۔ اوہدے گائیں رکھیاں، منشی سنیارے رکھیاں۔ جیہڑے منشی سنیارے دی ماں موئی ہے نا، ہاں۔ اسیں جیہڑے منڈے ویکھے گئے ہاں، تول اوتھے کڈھدے۔ اچھا۔ مڑھیاں چ۔ فیر جاندے گئے ہاں ایدھروں تے آؤندیاں، اوہ کھوہ برکاں والے آئے نیں، میرے کول اوہ والے بچے پے گئے سن۔ اوہ تے ساڈی رکھے بڑا ٹیم اچا لایا ہے۔ ہیں؟ میں بندہ نہیں ہوئی، جیویں ماں شیراں نہیں، نہیں تے مچھی ماں ہوندی، ایہدے وانگ نہیں ماں مچھی شیراں دی۔ ہاں جی۔ مینوں بڑی پچھان رکھی ہے میں۔ اچھا، تسیں وی ایسے پنڈ دے؟ ایہہ لمو پایا۔ ٹھیک ہو تسیں نا؟ تے ہور۔ اچھا، ہاں۔ تسیں ایہناں نالوں وڈے ہو؟ نہیں، ایہہ ہاں نہیں ہوئے گا، پچھان کسے ہوندی کہ نہیں۔ چلو، کوئی آہ وی میرا نہیں ہے۔ آئے۔ بابا جی، اپنا ناں کی؟ میرا ناں اصغر ہے، محمد اصغر۔ محمد اصغر۔ ہاں۔ تہاڈے ابے جی دا تھوڑا کجھ دسیا، اپنا تعارف کرایا۔ شیر محمد۔ شیر محمد۔ ہاں۔ اپنی ذات کیہڑی؟ گرائے۔ تسیں وی گرائے، پنڈ سارے تے بہتے پنڈ گرائے دے۔ سارے 12 پنڈ گرائے دے، کٹھے نیں۔ ہاں۔ سکھ وی گرائے، مسلمان وی گرائے، ہیں؟ ہاں، وی گرائے سن۔ ساڈے نائی وی تے گھر اگامے نائی، ایہہ وی گرائے سن۔ ایہہ وی گرائے سن۔ جدوں کہ نائی ایہہ وی گرائے سن۔ اچھا، اچھا۔ ہیں؟ ایہدا تاں وی کوئی ہوئے۔ زیادہ بنیاں بنیاں ہوئیاں نیں۔ ہن جو اوہناں نال تہاڈی مطلب جیہڑی اوہ تہاڈے کوئی شادی تے اوہ سکھاں نے تہانوں مدد داد تے پایا، اوہ گل کر۔ اوہ ساڈے، اجے ساڈے تارکے گھر نا، اجے وی پرانی جیہڑا سکھاں نے ورتا بسا لیا ہے۔ اچھا۔ پرانی بئی اوہدا گھر ہے اوہ۔ بئی اجے پئی جیہڑا اجے اوہ بئی۔ ہاں، ایہہ بابے برکت داد توں لے کے تے نوں دے بھاجی پہ چلدا ہے۔ اچھا۔ بابا برکت داد سردائی والا۔ ہاں، ہاں۔ ہیں؟ ہاں۔ اوہناں دے نوں دے پہ ساڈے چلدے نوں دے وچ ناں لکھے، میں آپ خود تارو کھایا پارا۔ اچھا۔ سکھاں والی گل کر توں۔ ہاں۔ اچھا۔ سکھ۔ ساڈے ویاہ تے جنہاں مدد دتی سی، اوہ گل سنا۔ اوہ گل سناؤ جی۔ ساڈے ویاہ تے؟ ہاں، دتی سی۔ ساڈے ویاہ تے کیتا سی۔ ناں دسو سکھاں دا، کی گل سناؤ سانوں۔ نہیں، ناں نہیں یاد، نہیں یاد۔ اچھا۔ کیونکہ ساڈے جنج آئی پھپھی میری دی۔ اچھا۔ کڑیال، اوہ کڑیال، بڈھی کڑیال۔ کڑیال۔ بڈھی کڑیال۔ سمجھ لگ گئی، ہاں جی۔ اوتھے تدارا لوڑی، اوتھے بے بہا۔ تے ساڈے اوہ دوجا گھر سی ساڈی اوس ورکاں دے۔ تے دوجے سکھ رباں دے۔ اچھا۔ اوہناں وی اوہ کہندا جنج آ گئی بے انداز۔ اچھا، بہت ہی آ گئی۔ چوکھی وڈی۔ بڈھیوں لے کے تے تو ساڈے پنڈ دی گھوڑی گھوڑیاں۔ اچھا۔ انت دے لوک ویندے نال۔ اودوں جاجو کی آلا بڈھے لوکاں ویکھ لیا۔ اچھا۔ وی جنج دے وی جدوں ڈر کے ایتھے آ گئے، ساڈے پنڈ آ گئے۔ بھرا گھابرنا نہیں۔ ایہہ ورک آ گئے ڈھکن واسطے۔ گھابرنا نہیں۔ تے کیہنے کہیا گھابرنا نہیں؟ جاجو کے آلا۔ جاجو کول کیہڑے مسلماناں کہیا کہ سکھاں کہیا؟ مسلمان تے اسی رنگ۔ نہیں، نہیں، میں اوتھے اوہ سکھاں تہانوں کہیا؟ سکھاں کہیا کہ جنج کول لنگھ گئی۔ ہاں۔ اچھا، اچھا۔ اوہنے گھوڑی یعنی کہ کیویں سامھ گئے ساڈے بھرا۔ ہاں، تہانوں کہیا اوہ دال والے ساڈے بادشاہ بابے کول، ایہہ لگا کوئی لوڑ پئی تے سر تے ہی آ، ہے کہ نہیں؟ اچھا۔ نہیں تے اساں کڑاہ دے کے اپنا وقت پایا سی۔ تے گھوڑیاں نوں چھولے پائے سن۔ ہاں۔ تے جنج بلے بلے ہوئے، اوہدے بلے بلے کڑیال کس پئے، یا تھوڑا ودھ گیا بھائی۔ اوہ میاں صاحب دے جنج نال سی نا، فیر جنجاں دوویں رات دیاں کٹھیاں ہو گئیاں۔ ہاں۔ اک کدے پنڈی چوں سی، اک اوس مینوں سنبھال کوئی نہیں جنجاں نال دی۔ ہاں۔ میری سنبھال پہلی جنجاں ہو گئیاں۔ مدد کیتی سی اوہناں سکھاں، جاجو کے والے ویاہ۔ ہاں، ہاں، ہاں۔ اوہناں اپنے پنڈ رکھ کے تے اوہ جنج وچ ویاہ سارا کسے گل دی اوہناں دا پرواہ نہ سمجھیا جی۔ اوہناں مطلب جنج بہتی آ گئی، اوہناں آپ بھگتائی نال۔ تے جیویں سائیں آ جو گئے نال۔ آ جو گئے۔ ہاں جی، ہاں جی۔ تے جو کجھ آکھیا بھئی باہر نہیں جانا، کوئی ڈر نہیں۔ سب کجھ اوہناں دتا، سب کجھ بابا اوہناں مدد کیتی، سکھاں، جاجو کے آلیاں۔ بلادری سمجھ کے۔ بلادری۔ برادری پنڈ دے اپنے جیویں وی اودوں سارے کردے نیں۔ بالکل۔ بلادری سمجھ، جیہڑی ذات ہووے، اوہ بلادری سمجھدے سن۔ اکو پنڈ دی ذات۔ اکو پنڈ دی۔ ایہہ نکا پنڈ، اوہ وڈا پنڈ۔ ایہہ کی کہہ رہے بھا؟ دسیا ذرا میں اگے کہ چاچے دا پنڈ، تھوڑا جیہا دسیا کی؟ اوہ چاچے دا سی یا بھتریے دا سی۔ ایہہ ہرچو کے۔ ایہہ مسلمان ہو گیا سی۔ ایہہ دو چاچا بھتریجا سن، اوہ بھتریجا جیہڑا سی، اوہ کلمہ نبی دا پڑھ گیا سی، مسلمان ہو گیا۔ اوس آکھیا میرا تیرا لاگو، اوس چاچے دے آہ زمین اوہنوں دے چھڈی بس۔ ایتھے کوئی پائے۔ ادھی اوہ تے ادھی اوہ، فیر ایتھے اک مکان پا لیا سن بھتریجے۔ اچھا، اچھا۔ اوہدے جو فیر اگوں اولاد ہوئے۔ چاچا جاجو کے دا سی؟ چاچا جاجو، اوہ تے اوتھے ہی رہیا۔ ہاں جی، ہاں جی۔ تے اوہ بھتریجا فیر نہیں سی نا لاگو۔ ہاں، ہاں۔ اوہ فیر اپنا ایتھے اڈرا ہو گیا۔ اوہنے گھر بنایا تے فیر آہ پنڈ بنیا۔ ہاں، بالکل، بالکل۔ ایہہ ونڈ توں کوئی 200 سال یا 100 سال۔ بالکل، بالکل۔ ہاں، ہاں۔ بالکل۔ ہاں جی، ہاں جی، تاں ہی بعد پنڈ پورا۔ بالکل جی، آہ ساری ادھی پاڑی اوہ اپنے چاچے نے ادھی ونڈ لئی، ادھی اوہنوں دے دتی، ادھی اوہ چاچے نے ایہنوں دے دتی۔ 1100 کما، 1150 اوہنوں آ گیا، اینا اوہدے کول۔ 1100 کمائی آ اوہدی؟ ہاں جی، بالکل۔ بڑی گل۔ ہاں۔ صحیح، اوہدے بھتیجے سن، ہیں؟ ہاں جی۔ تہاڈے مسلمان ہو گئے؟ ہاں۔ اچھا، اچھا۔ ایہہ بھتیجا سی، اوہ چاچا سی۔ ایہہ نکا پنڈ آہندے سن، اوہ وڈا پنڈ آہندے سن۔ وڈا پنڈ۔ ہاں، اوہ وڈا جی۔ فیر جدوں نکلے چاچا، کیویں کیویں نکلے؟ ہاں۔ جدوں اوتھے چلے سن، آہو۔ جو جیہڑے کیویں کیویں نکلے؟ اوہ اجڑے سن اس طرح۔ لام دے پنڈاں والے پئے تے نہیں گئے؟ لاماں دے پنڈاں دے پئے۔ ہاں، سناؤ گل تھوڑی۔ ہاں جی۔ پئے سن لام دے پنڈاں دے، شیرے کوٹ جیہڑا جتھا سی، شیرے کوٹ۔ ہاں۔ پہلاں تے ایہناں نوں ایہہ سی، ساڈے پنڈ پہلاں جیہڑا حملہ ہویا، پہلا ایتھوں دا سکھ سی جاجوکیاں دا، ناں اوہدے جنگیرو، جنگیر سنگھ۔ ہاں۔ اوہ شہر گیا سی سودا لین۔ اچھا۔ پہلے دن۔ تے اودوں والی نا مٹھی مٹھی اوہ گل نا ماڑی چنگی سی، ماڑی چنگی۔ ہاں، ہاں۔ اوہ بھیانے دے خورے کتے کی اوتھے ہویا، اوہ اک ہٹی والا پیا سی تے اوہنوں چھریاں مار چھڈیا۔ اوہ جنگیر نوں مار دتا؟ اوہ جنگیر نوں ماریا، شہر دا ای۔ ہاں، ہاں، سمجھ آ گئی۔ اوہ شہر، اوہ ایتھے ہو گیا، جنگیر نوں مار چھڈیا نے۔ اچھا، اچھا۔ اوہ تے چھرا مار کے اوہ شہر دے بندہ کوئی۔ اک جدے کی مار تے سوہرے نوں۔ ہاں، ہاں۔ ایہنوں ہولی ہولی اللہ نے ایہنوں مکا وجا سی۔ ڈھکدی ڈھکدی، ذری ذری اگوں ہور ودھیری، اگوں ہور ودھیری۔ ہاں جی، ہاں جی۔ ہوندی گئی، ہوندی گئی، ہولی ہولی فیر نا اوہ نکلن لگ پئے۔ تے اک ادھا فیر ایتھے رہ گیا۔ چل اوہناں جیہڑے دیہاڑی دی ہے، ماڑا چنگا رولا ٹھیک ہو جانا، ایتھے ہی رہنا، ایتھے ہی رہنا۔ ایتھے ہی رہنا، اوہناں جیہڑے جے سی کہ دیہاڑیاں دی رولا ہے۔ ہاں جی، ہاں جی۔ اوہ فیر جاجوکیاں دا اک سکھ سی، باز سنگھ، وڈیرا بندہ، چنگا دانا بندہ سی۔ اوہدی نونہہ سی۔ ہاں جی۔ اوہنوں فیر آئے نیں جو آہ پنڈ کولی چھریاں والے۔ اچھا۔ اوہ آئے نیں، اوہدی نونہہ نوں نا ماریا چھرا جیہا۔ اچھا۔ اوہ فیر اوتھے کر کے دبی سن۔ فیر اوہ دوجے اوہدے جی سارے ٹر گئے، اوہ والی ایتھے سی، اوہ جیہڑا بال سنگھ سی۔ آہ کھوہ ساڈے نال ہی۔ بال سنگھ، بال سنگھ۔ اوہ آہ نال ہی کھوہ ساڈے۔ اچھا۔ اوہ فیر چھیڑو ساڈے جیہڑے سن، ڈنگر چردے تے ساری زمین اودوں پئی سی، دیواراں دے کماد سن۔ اودوں جدوں ہیلا آیا سی۔ ہاں، ہاں، ہاں۔ اچھا۔ ہاں، ایہہ گل ہے۔ اوہ فیر اوتھے گیا تے اوہنے آکھیا، یار ساڈیاں دیواراں نہ اجاڑو۔ تے میسی وی اودوں پیندے سن۔ اجڑاں نوں ایہنی گل پیا کرنا، اجڑاں نوں ایدھروں ریت کولی والے کوئی پنج ست منڈے، بندے سن تے اک وچ میاں، میاں نوں آہندے سن، ہاں۔ نہیں ویکھیا۔ ہاں۔ اوہ چھریاں والا اوہدے نال ٹریا تے۔ ہاں۔ اوہ آیا۔ میاں چھرا۔ لٹن والے۔ لٹن والے، اوہ اوتھے آ گیا۔ اچھا۔ کلر جیہا پیا سی۔ ہاں جی۔ اوہ فیر آ گیا تے اوہنوں فیر اوہ آکھیا، کھلو رہیا سی بڈھیا، ڈھڈ توں کپڑا چا۔ اوہ فیر ایں ڈھڈ توں کپڑا چا کے ایتھے کھلو کے فیر اوہنوں پستول نال ماریا ایتھے۔ اوہ فیر وچارا ڈگ پیا، فیر اوتھے لاش اوہدی رلدی سی کلر۔ فیر ہولی ہولی فیر جاجو، جیہڑے شیرے کوٹ، ہاں جی۔ ایتھے منگل سنگھ سی اک۔ ہاں۔ اوہ 12 پنڈاں دا مالک سی۔ اوہ اپنا اوہدے کول ساری جنی سکھی ہے، اوہدے کوٹھی جا کے رہے سن تے اوہناں فیر اوتھوں اوتھے اکٹھے ہوئے سن۔ اکٹھے ہوئے سن، کیمپ جو کیمپ ہوندا۔ ہاں جی۔ اوتھوں فیر آئے نیں، سوہا ساڈے کول آ، آہ جیہڑا اج نوں آؤندا۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ اوتھوں سوہے پے گئے تے ایتھوں لنگھے نیں ساڈے کولوں جگہ پورا بن کے۔ ہاں جی، ہاں جی۔ تے سچے سودے نوں جاندے ہون گے۔ خورے ایدھر کلے جاندے سن۔ ہاں، ہاں۔ ہاں، ایدھر ہی کلے جاندے سن۔ ہاں جی، ہاں جی۔ بڑا جتھا وڈا سی، چوکھا۔ ہاں جی، ہاں جی۔ ساڈے پنڈ دا جیہڑے فیض پور جو لگا فائر مارن، فیر بندیاں پھڑیا، اوہ کہندا پنڈ بھن جانی، مڑ جا۔ فیض پور اپنے نوں آکھن لگے، مڑ جا، نہ فائر کریں۔ اچھا، تہاڈے پنڈ دا فیض پور؟ ساڈے پنڈ دا سی فیض پور، جوان چنگے، اوہ لگا فائر کرنا، ہاں۔ ایتھے پنڈ۔ ہاں، ہاں۔ تے بندیاں فیر آکھیا، مڑ جا، ایہناں جاندے نا پنڈ بھن جانی، تے مڑ جا۔ ہاں، اوہ چلو، اوہ مڑ گیا۔ اگاں جیہڑے آہ پل ایتھے کر کے آیا اوہ جتھا۔ پچھوں فیر پیا کوئی ساڈا مسلماناں دے نال بندے پئے نیں۔ اوہناں فیر کوئی فائر جیہا کیتا ہے۔ تے اوہناں کول سی گن مشین۔ گن مشین رکھی۔ اوہناں جدوں گن مشین آ جی پرتائی تے اوہدا کوڑی آوے دا پرت گیا منہ اپنے ول۔ اوہ سارے اپنے مر گئے۔ اوہ سارے فیر اپنے جو جتھا مر گیا، کوئی گھوڑیاں بھجا کے اک ادھا نس گئے نیں کوئی، تے کجھ سارا آدم ایتھے مر گیا۔ سوہے دے لاشاں، اوہ مشین اوہناں دے اتے آپ ہی چل گئی۔ سکھاں دے۔ تے کجھ اوہ شیرے کوٹ والا۔ بہت فیر عوام مری ہونی۔ ہاں؟ بہت مری ہونی عوام۔ ہور اوہناں دے مرے گئے۔ ہاں، جدے وی گئے، جدے چل گیا۔ بڑی مر گئے اوہناں دے ہیگا۔ تے اوہ فیر وچوں کوئی نکل گیا سن، اوہ شیرے کوٹ والا وی نکل گیا، گھوڑا سی اوہدے کول، اوہ وی بھجا گیا، ہور سب چنگے چنگے۔ اوہ کوئی نکل گیا تے کوئی ایتھے مر گیا سن۔ لاشاں فیر چک لئیاں۔ اوہ فیر ایہناں جانا سی ایتھے اپنا جتھے ایہناں کیمپ جیہا، پر ایمن آباد سن، کتھے سن؟ ایمن آباد وی لگا سی کیمپ، ہاں، سچے سودے نوں۔ ایتھے ایمن آباد ایہناں جانا سی نیڑے۔ ہاں، ہاں، ہاں۔ تے کیمپ ہی جا رہے سن۔ اچھا، اچھا۔ ایہہ سب فیر ہولی ہولی فیر سارے فیر وڈھا ٹکی شروع ہو گئی۔ ہاں۔ ساڈیاں نوں وی اودھر اوہ وی لگ پئے مارن۔ اوہ وی لگ پئے مارن۔ تے اسیں ایدھر سوندے ساڈے مطلب ایہناں نوں کھچ آؤندی کہ میں ساڈیاں نوں ماری جاندے، اسیں نہ ایہناں نوں ماریے۔ ہاں۔ اوہ گل بن گئی سی ایس طرح۔ ہاں جی، جدوں ایہناں مرنا، اوہناں جا کے اودھر دسنا وی ساڈا مارے، اودھروں اوہ مر لگ پئے۔ بالکل۔ ہاں جی، فیر ایہہ سب وادھا وادھا فیر وادھا ہو گیا، وڈھا ٹکی، وڈھا ٹکی۔ اوہ گل بنی پا دے، اوہ گل۔ جیہڑے تہاڈے پنڈ دے ہن پنج ست گھر۔ ایہہ ٹر گئے آرام نال۔ ایہہ آرام نال۔ ایہہ آرام نال، نہ کتے مارے، نہ ایتھے لڑائی نہیں ہوئی۔ آیا ٹرک، اوہ لے کے دے، اک اوہناں دا منڈا رہ گیا سی، ٹیلو دے نال سی۔ اچھا۔ بازیگر وی ایتھے سن، اوہ وی ہندو سن، بازیگر ایتھے کدرے نال پکھیاں لاہیاں سن۔ اچھا، اچھا۔ ہاں۔ اوہ منڈا اک اوہناں دا رہ گیا سی ایتھے۔ ٹھبا جیہا سی۔ اوہ فیر بازی، اوہ پچھوں ملٹری آئی۔ اوہ لے گیا۔ اوہ فیر اوہناں دے نال بازیگر بڑی ملٹری آئی، اوہ کر رہیا۔ ٹر گیا، ملٹری آئی۔ ٹر گیا۔ صحیح۔ ایتھے آرام نال ساڈے پنڈ کوئی نہیں ہویا۔ آرام نال گئے نیں جنے آئے سن کھتری۔ ہاں، تے جیہڑے جاجوکے نے کھتری، اوہ ساڈے پنڈ دکاناں کردے نیں، ایتھے اوتھوں دے دکاناں ساڈے پنڈ کردے نیں۔ ہاں جی، دکاناں کر، ساڈے ہی تھاں دی دکاناں۔ ہاں۔ اوہ ایتھے آ کے دکاناں کردے سن۔ اچھا، اچھا۔ تے شام نوں ٹر جانا، وڈے آ جانا۔ مسلماناں نے دکاناں دتیاں؟ ہاں، تے ہور اوہناں نے تے جگہ ہی کوئی نہیں دتی۔ ہاں، ساریاں مسلماناں دیاں سن دکاناں۔ تے اوہناں دتیاں نیں، چلو اپنا دکاناں پائیاں سن، لون مرچ اپنا جو وی اوہدے دکاناں کنے نیں۔ اس نے اچھا، کھتریاں توں علاوہ پرچون دی دکان وی کوئی ہے سودے؟ تے ہور سودے دا۔ اوہ کیہدے دی سی، کیہڑے دی سی چاچا؟ ہاں؟ کیہڑے دی سی اوہ کھتری دی؟ دیال کھتری دی دکان سی، سارے اساں دے کھتری دیہاڑی سی اک۔ ایہناں دی پرچون والیاں سن؟ ہاں، پرچون والیاں دکاناں، جیویں ہن دکاناں نیں، لون مرچ اپنا جیویں اسیں آپے ساڈے ویچدے نیں، اوویں اوتھے ہی دکاناں۔ ہاں۔ تیل لو، مرچ لو، لون لو، سب۔ بالکل، بالکل جی۔ سب کجھ لو، بدام لو، گری لو۔ ہاں جی، وڈی دکان لو۔ ہاں جی۔ اچھا، اچھا۔ تے سنیارے وی ہے سب؟ سنیارا ساڈے پنڈ دا سی، بڑا امیر بندہ سی۔ بڑا مشہور بندہ سی۔ مسلمان کہ سکھ ہوئے؟ ہاں؟ اوہ وی؟ اوہ ہندو سی۔ ہندو سی۔ تے بندہ بڑا چنگا سی۔ اچھا۔ ہاں، بہت چنگا بندہ سی اوہ۔ اوہدا ناں یاد کی سی؟ منشی۔ منشی سنیارا۔ منشی، ناں ہی اوہدا منشی؟ ناں ہی اوہدا منشی۔ اچھا۔ ہاں، منشی سنیا۔ اوہ چھونا بناندا سی، اپنا ٹومبا ٹامبا تیریاں میریاں بناندا سی، ساڈے پنڈ دا سی۔ اچھا، اچھا، اچھا۔ اک اوہدا منڈا سی اپنا کشن لال تے اک دے نال بنارسی سی، دو، وڈا بنارسی۔ اک ناں کشن لال، اک ناں بنارسی لال۔ چھوٹا کشن لال سی تے وڈا بنارسی بابا منڈا سی، وڈا گبھرو۔ اچھا، اچھا۔ تے اوہدا کھری مری سوکھا سی۔ ایہہ دکاناں اوہناں شہر بنائی کہ ایتھے پنڈ چ ہی؟ دکان ساڈے پنڈ ہی۔ پنڈ ہی دکان رکھی آ کوئی۔ پنڈ چ بنا۔ بڑی وڈی دکان سی۔ نام تے وی آندے ہونے۔ نام تے وی آندے سن کہ ٹومبا بنوان۔ اچھا۔ تے بڑا چنگا بندہ سی۔ ہاں، ہاں۔ بہت چنگا بندہ سی۔ آہ، کیہڑا نہیں سن۔ چنگا میرا بندہ نال۔ ساڈے اج ساگ سن مشرارے ساڈے ساگ۔ اوہ آؤندے سی، اوہناں نال یار سی، اوہناں اپنا فیر شکار کھیڈدے سن۔ فیر جدوں اوہناں ساڈیاں تک، فیر اس روٹی اس ڈک کے جانا سانوں۔ ساڈا دن کے روٹی اج پراہنے دی ساڈے آلے۔ اوہ پی پیار سی اوہناں بڑا اوہدے نال۔ اسل مچرالے سی ساڈے ساگ سن۔ ہاں، ہاں۔ اوہ وی شکار کھیڈدے سن۔ اچھا، اچھا۔ ایہہ وی شکار کھیڈدا سی۔ اوہ یار یار بنے سن۔ بڑے پیار سن، کوئی اتنی نہ کوئی گل، بڑے پیار، بڑے سوہنے دن لنگھے نیں ساڈے۔ سارے مسلماناں دے، سکھاں دے بڑے دن سوہنے لنگھے۔ ایہہ مہمان اوتھوں آئے ٹائم اوہ صحیح ہوندا کہ ہن والا؟ ہاں؟ ٹائم اوہ تہاڈے جوانی والا صحیح کہ ہن والا؟ تے اسیں تے اودوں چھوٹے چھوٹے ساں تے۔ میں وی نا پہلاں ٹائم جیہڑا ہن توں 70 سال پچھاں، ہاں۔ اودوں صحیح سی کہ ہن والا صحیح ٹائم؟ ہن والا، اودوں دے بچے ساں تے اودوں تے، ہن تے ٹائم جوانی دا تے لنگھ گیا، ہن تے ہو گئے وڈیرے ہن۔ نہیں، نہیں۔ ایہہ جیہڑا ہن ٹائم جاندا پیا، ہاں۔ دور جیہنوں کہندے آ۔ ہاں۔ دور اوہ تہاڈا صحیح سی کہ ہن والا صحیح دور؟ اودوں وی صحیح سی، ہن وی صحیح۔ ہن صحیح کیویں؟ ہن وی صحیح ہے، اودوں وی صحیح۔ دور صحیح ہے، صحیح۔ جنی کو ہن اسیں عزت کرنے وڈیاں دی، اینی سی کہ بہتی سی اودوں؟ بہتی سی۔ ہاں۔ ایہہ تے میں پچھنا وی دور اودوں حیا سی، شرم ہے سی۔ اودوں وڈیاں دا کم ایہہ سی۔ ہن تسیں ٹچکراں کردے ساڈے۔ ہن ٹچکراں کردے، اودوں نہیں سی نا ایہہ گل۔ اودوں بیٹھے نیں وڈیرے حقہ، اودوں ایہو جیہا حقہ نہیں سانوں دے۔ ہاں جی، ہاں جی۔ حقہ وی نہیں سن دوجے، آ بیٹھے نیں نا۔ ہاں۔ اسیں چھکنے آں بھئی، میں بھانا پیا، پچھوں چھوٹا آ گیا تے اوہ میرا ہتھ چل کے آپ پھڑ لیا۔ فیر پیو، کوئی وڈا آیا تے اوہنوں تھاں دینا۔ ہاں۔ وڈا آیا تے اوہنوں تھاں دینا، آپ اس اج اودوں حیا سی۔ حیا سی۔ بڑا اوہ حیا ہو گئی۔ دھی بھین دا وی ہر گل دا حیا سی۔ ہاں، وڈے دا بہت حیا سی، ماواں بھیناں دا حیا سن۔ ہن وانگر نہیں سی۔ ہاں جی۔ ہاں، اوہ زمانہ۔ تے اپنے مسلماناں دا کوئی نہیں نقصان ہویا ایتھے؟ نہ، نہیں۔ نہ، نہ۔ جاندے ہوئے؟ نہ، نہ۔ نہیں، کوئی نہیں۔ نہ اوہناں دا، نہ اپنے، ہیں؟ نہ۔ نہ۔ ساڈے پنڈ دا کتے ککھ نہیں۔ تہاڈے پنڈ دا گیا ہویا کوئی آیا واپس؟ ساڈے پنڈ آیا کہ آؤندے نیں، نہیں۔ لگے آ۔ آ کے دسیا نہیں نا، پیارا سنگھ جو سانوں دو وار ساڈے پنڈ آیا۔ ہاں، دو ترے وار آیا۔ اپنی دکان تے گاڈر پایا۔ دکان آیا سا، اوہ ویکھن آیا۔ اپنا دکان، اوہ وی ترکھان سن، کم کردے سن اپنا۔ ہاں جی۔ ہاں۔ اجے دکاناں ہیگیاں کہ ڈھٹ گئیاں؟ دکاناں اوہ ساڈے بندے اپنیاں ویکھ کے گیا سی کہ آہ ساڈا مستری اودھروں آئے نیں نا مہاجر، تے اوہناں دا خاص گاڈر پیا سی۔ بنیاں ہوئیاں سی۔ آؤن دا گاڈر ویکھیا ساڈا گاڈر۔ جگہ اوہی سی؟ جگہ اوہی سی۔ اوہ نہیں ڈھٹ گئی۔ اوہ ویکھ کے آ کے۔ ایہہ انجن اوہناں لایا۔ گاڈر تے ہاں بھئی، مکھی دکان انجن وی سڑوایا۔ اوہ نہیں، پیارے سنگھ دا خاص۔ تے سال دو وگیا، فیر اگوں رولا پے گیا۔ اوہ فیر گاڈر، اجے اوہناں دا گاڈر اوہ پیا ہے۔ اوہ مستری جیہڑے اودھروں آئے نیں نا مہاجر، ہاں، ہاں۔ اوہناں مشین لائی، اوہناں فیر اپنی مشین تے پایا گاڈر چوڑا۔ اوہناں لائی۔ اوہ فیر اوہ گاڈر دی فوٹو لاہ کے لیا، اوہناں دی اوہ چرکلی وی ایتھے پئی سی، اوہدی فوٹو لاہ کے لے گیا سی۔ اچھا، اچھا۔ ہاں، اوہ پیارے، اوہ ساڈے پیارا سنگھ۔ اپنے ویکھ کے گیا سی۔ ساڈے چاچے دا یار سی اوہ۔ اپنا جیہڑا اوہناں دا انجن ہوندا، جدوں گئے نیں، اودوں وی ہجے انجن چھڈ کے گئے نیں؟ اوہ تے سب کجھ چھڈ گئے نیں، اوہناں وچاریاں انجن کتے کرنا سی۔ صحیح، صحیح۔ میں کہیا کہ پہلاں پٹیا پٹیا گیا۔ نہ، نہ۔ ہاں، ہاں۔ بڑا اوہ چھڈ چلو جی، ٹھیک اے چچا جی۔ بڑی مہربانی تہاڈی۔ ہاں۔ جی سانوں 1947 والیاں اپنے جوانی دیاں، اپنے بچپن دیاں، سکھاں دیاں گلاں سنائیاں، ہاں جی۔ سنائیاں۔ ہاں۔ تہاڈی بڑی مہربانی۔ کرو جی سدھا ادھر۔ ناظرین، اگر تسیں وی اپنے وڈیاں دا پنڈ ویکھنا چاہندے او، لہندے پنجاب والا، چاہندے او کہ اوتھے اسیں کسے وسنیک دا، جتھوں تہاڈے پنڈ دے وڈے وڈیرے جیہڑے نیں ایدھروں گئے، اوسے پنڈ دا کوئی وسنیک the interview کریے، اوہ تہاڈے وڈیاں دیاں گلاں سناوے، بچپن دیاں گلاں سناوے، اپنے یاراں بیلیاں دیاں، سکھاں سرداراں دیاں گلاں سناوے۔ ہاں۔ ساڈا ایس ویڈیو دے وچ تسیں کمنٹ کر سکدے جے، اپنا کمنٹ کر کے اپنا پنڈ، اپنے ضلعے دا نام دسو تاں کہ سانوں اوہ جیہڑی ویڈیو اسیں بنان واسطے سانوں مشکل نہ ہووے، اسیں اوہ پنڈ لبھ سکیے۔ تے ملنے آں اک نویں ویڈیو نال، اودوں تک مینوں تے اکرم صاحب نوں دیو اجازت، رب راکھا جی۔